بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ قال اللہ تعالی فی القرآن المجید والفرقان الحمید واذکر فی الکتاب اسماعیل انہو کان صادق الوعد وَكَانَ رَسُولًا نَبِيًّا۔ مالکا خالقا معاف کر دے خطاواں ساریاں، مالکا معاف کر دے خطاواں ساریاں، خالقا حرم ویکھنے اکھاں ساریاں، میرے دل وچ بڑیاں چاواں، میرے دل وچ بڑیاں چاواں، میں بھی شہر مکے نو جاواں، میرے دل وچ بڑیاں چاواں، میں بھی شہر مکے نو جاواں، بیت اللہ دے چکر لاواں، رو رو اوتھے عرضاں سناواں، مالکا معاف کر دے خطاواں ساریاں، خالقا حرم ویکھنے اکھاں ساریاں، پتھر چم ٹھنڈ پاواں سینے، پتھر چم ٹھنڈ پاواں سینے، اللہ لہ جائے سے مہینے، بیت اللہ دے سامنے کھلواں، بیت اللہ دے سامنے کھلواں، اوتھوں کدی میں دور نہ ہواں، مالکا معاف کر دے خطاواں ساریاں، خالقا حرم ویکھنے اکھاں ساریاں۔ اے جملے الحمدللہ میں خود کلام لکھیے، اللہ میری محبت نو قبول بیت اللہ دی نصیب فرمائے، بلکہ تمام سنن والیاں نو اللہ تعالی بیت اللہ دی حاضری نصیب فرمائے، حج اور عمرہ کرنے دی توفیق عطا فرمائے۔ غور کرے آجے، پتھر چم ٹھنڈ پاواں سینے، اللہ لہ جائے سے مہینے، بیت اللہ دے سامنے کھلواں، اوتھوں کدی میں دور نہ ہواں، مالکا معاف کر دے خطاواں ساریاں، خالقا حرم ویکھنے اکھاں ساریاں، ساری دنیا جتھے رک جھک دی، سارے لوکی جتھے جھک دے، جتھے دکھیاں دے دکھ مک دے، سارے لوکی جتھے جھک دے، جتھے دکھیاں دے دکھ مک دے، میں بھی اس دوارے جاواں، میں بھی اس دوارے جاواں، مڑ کے پھر کدی نہ آواں، مالکا معاف کر دے خطاواں ساریاں، خالقا حرم ویکھنے اکھاں ساریاں، ندیم شاکر آساں رکھیاں، ندیم شاکر آساں رکھیاں، کعبہ تیرا ویکھنے اکھیاں، پیار اس دنیا دا دل وچوں کڈ کے، پیار اس دنیا دا دل وچوں کڈ کے، نال ساری دنیا چھڈ کے، مالکا معاف کر دے خطاواں ساریاں، خالقا حرم ویکھنے اکھاں ساریاں۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے جو اللہ تعالیٰ ساری کائنات دا خالق مالک راضی کے داتا و دستگیر ہے۔
اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے لکھاں کروڑاں ہزاراں بے شمارہ درود و سلام دا نزول ہوئے۔ دوستو، بزرگوں، نوجوان ساتھیو، تواڈے سامنے اللہ دے قرآن اندروں ایک آیت کریمہ تلاوت کیتی ہے۔ دعا کرو اللہ پاک صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ مینو اور تسانو ساریانو اللہ تعالیٰ سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ آج میں اپنے وعدے دے مطابق تواڈے سامنے حضرت اسماعیل علیہ السلام دی قربانی اور اونا دی جوانی دا ذکر خیر کرنا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ تعالیٰ نے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل، اے میرے محبوب پیغمبر جناب حضرت اسماعیل علیہ السلام دا ذکر خیر کرو، انہاں دا تذکرہ کرو۔ انہو کانا صادق الوعدی وکانا رسول النبی، او میرا نبی حضرت اسماعیل علیہ السلام او وعدیاں دا بڑا سچا تے پکا سی، اللہ دا رسول ہے، اللہ دا نبی ہے۔ وکانا یامر اہلہ بالصلاۃ والزکاۃ، او اپنے اہل نو، اپنے گھر والیاں نو نماز دا بھی حکم کردے سی، زکات دا بھی حکم کردے سی۔ اللہ اکبر۔ حضرت اسماعیل علیہ السلام دی ولادت کس وقت ہوئی؟ غور کرے آجے۔ جس وقت حضرت ابراہیم علیہ السلام نے بڑیاں قربانیاں دتیاں، حتیٰ کہ انہاں دے باپ نے گھروں کڈ دتا، اپنا علاقہ چھڑیا، اپنے ماں باپ نو چھڑیا، اپنے اللہ اکبر دوستاں بیلیاں نو چھڑیا، علاقہ وطن سب کچھ قربان کیتا۔ وقال انی ذاہب الی ربی سیہدین، فرمایا میں جان والا جدھر میری اللہ رہنمائی کرے گا اس علاقے وال جاواں گا۔ مفسرین نے بیان کیتے کہ عراق چو باہر نکلے نا ایک حران نامی علاقہ ہے، اس جگہ تے انہاں دا چچا رہندا سی جندا نام بھی حران ہے۔ اس دے کول جا کر کے انہاں نے وقتی طور تے پناہ لئی۔ انہاں دا چچا انہاں نال بڑا پیار کردا سی۔ انہاں نے اپنی بیٹی حضرت سارہ علیہ السلام دے نال جناب ابراہیم علیہ السلام دا نکاح کر دیتا۔ جدوں نکاح کیتا نا تے ابراہیم علیہ السلام نے اسلام دی دعوت دیتی، چونکہ نبی سی نبوت پیش کیتی۔ اینا دی بیوی حضرت سارہ علیہ السلام اینا تے ایمان لے کے آ گئیاں، اور اینا دا ایک سالہ یعنی حضرت سارہ دا پائی اینا نام سی لوط۔ حضرت ابراہیم دا چچا ذات بھی ہے، سالہ بھی لگ دے۔ حضرت لوط علیہ السلام بھی اپنی ہمشیرہ دے نالی جناب ابراہیم نبی تے ایمان لے کر کے آئے تے اپنے سسر نال نہ بنی، انہاں بھی اتھوں کر دیتا اپنی بیوی سارہ علیہ السلام نو اور انہاں دے پائی لوط نو جو انہاں تے ایمان لے کر کے آیا سی نا، انہاں نو لے کر کے پھر اگے سفر کر دیتا۔ اللہ دے قرآن نے فرمایا فآمنا لہو لوط، پس ایمان لائے اس نبی ابراہیم پر لوط علیہ السلام جڑے انہاں دے پتیجے لگدے سی، چچا ذات سی۔ فرمایا وقال انی مہاجر الی ربی انہو هو العزیز الحکیم، فرمایا میں اس تو بھی اگے ہجرت کر کے جا رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ برکہ غور کرے آڑے اللہ اکبر کبیرہ۔ جناب حضرت ابراہیم علیہ السلام اپنی بیوی سارہ علیہ السلام نو لے کر کے اور اپنے پتیجے لوط علیہ السلام نو لے کر کے این کر کے سفر کر دے جا رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ اے فلسطین دی طرف سفر جاری گئی تے چل دیاں اللہ اکبر کبیرہ اے بستی صدوم دے اندر، اے اردن دا علاقہ بستی صدوم دے اندر جناب حضرت ابراہیم نبی نے اپنے پتیجے لوط نو مبلغ بنا کر کے، ایک خطیب بنا کر کے، اپنا مبلغ بنا کر کے دین دی دعوت دین واسطے، دین ابراہیم دا پرچار کرن واسطے اے اردن دے علاقے شرقی اردن دے اندر بستی صدوم دے وال جناب لوط علیہ السلام نو این کر کے مبلغ تے خطیب بنا کر کے روانہ کر دیتا وے۔ جدو حضرت
لوط علیہ السلام اس بستی دے اندر پہنچے نے تے اللہ پاک نے وہی نازل کر کے جناب لوط نو نبوت عطا فرما چھڈی۔ انشاءاللہ پھر کسے جمعے دے اندر میں مکمل حضرت لوط علیہ السلام دی سیرت نو بیان کراں گا۔ میں صرف بیان کرنا وا جناب لوط آپ تے ایمان لے کر کے آئے نے، بستی صدوم وال گئے نے، اللہ نے نبوت عطا کر دیتی۔ اور دونوں میاں بیوی حضرت سارہ علیہ السلام نے اور حضرت ابراہیم علیہ السلام نے انج چلدیاں اللہ اکبر کبیرہ سفر کردیاں فلسطین اندر پہنچ گئے نے تے فلسطین اندر جا کر کے جناب ابراہیم نبی دعا کرن لگ پے، کہندے نے قال اللہ اکبر رب ہب لی من الصالحین، اے اللہ مینوں صالح بیٹا عطا کر دے، اللہ مینوں اولاد عطا کر دے۔ این کر کے اولاد واسطے دعا کردیاں کنے سال گزر گئے نے، کئی ایک تفسیراں نے، بعد نے کیا کہ 80 سال دی عمر اندر جا کے اللہ نے بیٹا اسماعیل عطا کیتا وے۔ بعد نے کیا وے اللہ اکبر کبیرہ کہ انہاں نوں 100 سال بعد نے 120 سال بھی لکھی ہے۔ لیکن میں گل کرنا چاہنا وا جدوں فلسطین اندر پہنچے نے اللہ اکبر کبیرہ، رستے دے اندر ایک واقعہ رونما ہویا سی، پچھلے جمعے میں بیان کیتا سی۔ ایک ظالم حکمران نے اماں جی سارہ دی عزت تے حملہ کیتا، اللہ نے بچا لیا سی۔ انہیں اپنی بیٹی حضرت ہاجرہ بطور غلام تے لونڈی جناب ابراہیم نبی نو اماں جی سارہ نو ہبہ کر دیتی کہ انہاں دی خدمت کرے گی۔ تے فلسطین اندر جا کر کے جدوں اولاد نہیں سی نا جناب ہاجرہ دے نال میرے محبوب پیغمبر جناب ابراہیم نبی نے نکاح کر لیا وے۔ اللہ پاک نے پہلا بیٹا اسماعیل حضرت ہاجرہ علیہ السلام دے بطن وچوں عطا کیتا ہے، اور دوسرا بیٹا اسحاق علیہ السلام او اماں جی سارہ دے بطن چو اللہ نے عطا کیتا ہے۔ اللہ اکبر، بنی اسرائیل دے جننے بھی نبی آئے نے ہزاراں دی تعداد اندر، او سارے حضرت اسحاق علیہ السلام دی نسل وچوں آئے نے۔ حضرت موسیٰ علیہ السلام، حضرت عیسیٰ علیہ السلام، زکریا علیہ السلام، یحییٰ علیہ السلام، اے سارے انبیاء دے نبی اے سارے بنی اسرائیلی نبی کہلاندے نے۔ اے سارے حضرت اسحاق علیہ السلام دی نسل چوں آئے، اور حضرت اسماعیل علیہ السلام دی نسل وچوں صرف ایک ہی نبی پیدا ہویا ہے جن دا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ بارکہ غور کرے آجے میں سیرت اسماعیل علیہ السلام نو بیان کرنا چاہنا وا، غور کرے آئے نا جدو اللہ پاک نے کر کے بیٹا عطا کیتا ہے نا تے نبی دا بیٹا بڑا خوبصورت ہویا کردا ہے، حسن و جمال دا شہزادہ ہوندا وے۔ اور تصور اندر آنا جیڑا بیٹا بڑھاپے اندر ملیا ہوئے تے پہلا بیٹا ہوئے اکلوتا بیٹا ہوئے، اون دے نال کنا باپ نو پیار ہوندا ہے، ماں نو پیار ہوندا وے۔ این کر کے اللہ اکبر کبیرہ میں اپنے تصور اندر گل کرنا وانا جناب ابراہیم نبی مٹھیائیاں تقسیم کر دے ہون گے، لوگاں دے سامنے دعوتاں پیش کر دے ہون گے، ویسے ہی بڑے مہمان نواز نے۔ این کر کے خوشیاں دے اندر حالی چند ہفتے نہیں گزرے اللہ اکبر کبیرہ، این کر کے اسمانہ تو ایک خبر آ گئی، حضرت جبریل امین آئے نے فرمایا محبوب پیغمبر خلیل الرحمان جی میں اللہ دا ایک پیغام لے کر کے آیا ماں۔ فرمایا کی حکم ہے؟ فرمایا اپنے بیٹے نو لے لو جناب حضرت اسماعیل نو اور اپنی بیوی ہاجرہ نو لے کر کے انج جنگل بیابان اندر چھڑ کر کے آ جاؤ۔ فرمایا اللہ دا حکم ہے۔ جناب ابراہیم نبی دیاں اکھاں اندر پانی آ گیا، لیکن فرمایا میں اللہ دی رضا تے شاکر ہوں، جویں اللہ میرا چاہے گا میں اپنا بیٹا جنگل اندر چھڈ آواں گا، میں اپنی بیوی نو جنگل اندر چھڈ آواں گا۔ جناب جبریل امین نے حداں دسیاں نے، رستہ دسیا وے، او نشان دیاں کیتیاں نے۔ انج کر کے اللہ اونٹ تے سوار کیتا، تھوڑے جے ستو لے لے، تھوڑیاں کھجوراں لے لیاں، کوئی تھوڑا جہا پانی زادے راہ لے لیا وے۔ انج چلدیاں مکے دی سرزمین آ گئی، ایک سیر تے صفا پہاڑی ہے، ایک سیر تے مروہ پہاڑی ہے۔ ان دے درمیان دے اندر جتھے کوئی پرندہ نظر نہیں آوندا، جتھے کوئی درخت نظر نہیں
نہیں آندا، جتھے کوئی انسان نظر نہیں آندا، جتھے کوئی حیوان نظر نہیں آندا، اے پتھریلی زمین سنگلاخ علاقہ وے، اور عرب دی گرمی ویسے بھی بڑی مشہور ہے۔ اس مقام تے اپنی بیوی نو سواری تو تھلے اتاریا، انہاں دی گود دے اندر اسماعیل نبی نو لٹا دیتا، کول کھجوراں رکھیاں، ستو پانی جو تھوڑا جہا ذات رائے کھان پین دا سامان ایک کول رکھ کر کے اینج کر کے واپس مڑ پے تے حضرت حاجرہ حیران ہو گئیاں، پتہ نہیں سانو کوئی اینج کر کے سزا بھی مل دی ہے۔ اینج اپنے بیٹے نو تے لٹایا تے دوڑ کر کے کہن لگیاں میرے سرتاج ابراہیم جی سانو کہہ دیاں سزاواں نے تے اللہ دا نبی اگوں بولدا ہی کوئی نہ پیچھے پلٹ کے ویکھ دے جا رہے نے۔ اماں جی مگر دوڑ دیاں نے، حتیٰ کہنے کر کے جبہ پکڑ لیا، پیچھو دامن پکڑ کے کر کے کہن لگی اے میرے سرتاج نبی جی، اے جناب ابراہیم نبی جی، بس مینوں اینا کو دس دیو اے تواڈیاں مرضیاں نے یا مالک و مختار اللہ تعالی دیاں مرضیاں نے؟ فرمایا نہیں میری پیاری بیوی حاجرہ، میں تیرے نال بڑا پیار کرنا وا، اے تے میرا سہارا بن کر کے آیا میرا بیٹا، میں اللہ کولو منگ منگ کے ربی حبل من الصالحین دے ورد کر کر کے اللہ کولو بیٹا منگیا وے، میں نو کیوں جنگل اندر چھڑنا دی؟ اے میریاں مرضیاں نے، میرے اللہ دا حکم ہی انجے۔ تے بیوی بھی تربیت یافتہ نبی دی صحبت اندر رہن والی ہے، ساڈیاں عورتاں دی طرح نہیں فوراً گلا شکوا نہیں، بلکہ کہن لگیاں اذ اللہ یزیون اللہ عبادا، فرمایا میرے سرتاج پھر پریشان ہو کر کے نہ جایا جے، جس اللہ دے حکم دے نال سانو اللہ دے سپرد کر کے جا رہے ہو، اللہ ساڈیاں حفاظتاں یا بھی فرما لوے گا۔ لیکن تصور اندر آنا اے اماں جی ساہن اماں جی حاضرہ دی بھی بڑی وڈی قربانی ہے، ایسا جنگلاخ سنگلاخ علاقہ وے، پتھریلی زمین دوپہر دا وقت کنی گرمی دا عالم ہے، کوئی پرندہ نظر نہیں آندا، کوئی درندہ نظر نہیں آندا، کوئی انسان نظر نہیں آندا، کوئی درخت نظر نہیں آندا، اے تھوڑے جے ستو کھجورا پانی ہے، 2-4 دن گزرے نے، اے پانی ختم ہو گیا، کھجوراں ختم ہو گیا، اے زادیرہ ختم ہو گیا، تے اماں جی دا بیٹا جناب اسماعیل نے کر کے زمین تے اڈیاں رگڑن لگ پینے، پانی دی پیاس لگی ہے، چھاتی اندر دودھ بھی ختم ہو گیا وے، انج بیٹا تڑپدا پیا وے، تے اماں جی حاضرہ دوڑ کر کے صفا پہاڑی تے چڑھ گئیاں تاکہ اونچی جگہ تے ویکھا کتے آلے دوالے کوئی قافلہ نظر آ جاوے، کوئی انسان نظر آ جائے، یا کتے پرندے نظر آ جاون، جتھے پرندے نظر آون تے طریق کوئی تالاب ضرور ہوندا وے، کوئی پانی دا انتظام ضرور ہوندا ہے، پرندے بھی ایسی جگہ تے اپنی رہائش کر دینے، کوئی پرندہ نظر نہیں آندا، اے صفا تے دوڑ کے چڑھیاں نے، پھر ویکھیا کوئی چیز نظر نہیں ہے، دوڑ کر کے اپنے بیٹے دا منہ چومدیاں نے، پھر مروہ پہاڑی تے چڑھ دیاں نے، انج کردیاں پانی نو تلاش کردیاں اماں جی حاضرہ نے 7 چکر لگا دیتے نے، جدوں 7 چکر لگائے نے تے پھر کی ہویا وے، ایک غیبی آواز آئیے، فرمایا اماں کی گل کیوں پریشان ہے؟ کہن لگیاں آواز دین والیا میرے بیٹے نو پیاس لگی ہے، میں پانی دی تلاش اندر ہاں، اے اللہ دی طرفوں کوئی فرشتہ سوال پیا کر دے، فرمایا نہیں اماں پریشان کیوں ہے، جس بیٹے واسطے پانی تلاش کرنی ہے، جا کر کے دیکھ تیرے بیٹے دیاں اڈیاں دے تھلو اللہ نے پانی دا چشمہ جاری فرما دیتا ہے۔ اماں جی دوڑ کے آئیاں نے، آ کر کے ویکھیا اللہ اکبر کبیرہ، جدو اپنے بیٹے دے اللہ اکبر اڈیاں دے تھلے ویکھیا ہے نا، اونا دیاں اڈیاں دے تھلو پانی دے چشمے جاری ہو گئے، اللہ اکبر کبیرہ، جدو پانی دے چشمیاں نو ویکھیا اللہ اکبر کبیرہ، تے اماں جی سارا ویکھ کر کے بڑیاں خوش ہوئیاں نے کہ میرے بیٹے دیاں اڈیاں دے تھلو پانی دے چشمے جاری ہو گئے نے، اللہ اکبر کبیرہ، اے آ کر کے ویکھ دیاں نے پانی
پانی دے چشمیاں نو ویکھ کر کے بڑیاں ہی خوش ہو جاندیاں نے، کہن لگیاں اللہ سونیا تو میرے تے بڑا کرم کر چھڈیا وے، اے پانی دے چشمے جاری ہو گئے۔ اللہ اکبر کبیرہ، اے نین کر کے پاسے پاسے منڈیر بنائیے، این کر کے چھوٹے چھوٹے پتھر لگا کر کے اس پانی نو روک دیاں، نالے زبان جو کہن لگیاں زم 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 دا مانا ہے ٹھہر جا ٹھہر جا، حالانکہ پانی نو عربی دے اندر ماؤن کیا جاندا ہے، زم زم دا مانا ٹھہر جا ہوندا وے، لیکن اللہ فرماندا ہے نی بی بی ہاجرہ اے تیری زبان چو نکلے جملے زم زم میں اللہ نو اینے پیارے لگے نے، میں اس پانی دا نام ہی زم زم رکھ چھڈیا وے، اس پانی دا نام ہی آب زمزم رکھیا گیا وے۔ اللہ اکبر کبیرہ، اور میرے نبی نے فرمایا اس پانی اندر اللہ نے شفا رکھی ہے، یہ پانی روٹی دا بھی کام کرے گا، پینے دا بھی کام کرے گا، یعنی جس بندے نو بھوک لگی ہوئے گی زمزم پیوے گا اللہ بھوک بھی ختم کر دے گا، جنوں پیاس لگی ہے اے زمزم پیوے گا اللہ پیاس ختم کر دے گا، اور زمزم پی کر کے جیڑی دعا کرو گے اللہ تواڈیاں دعاواں میں قبول کرے گا۔ اور غور کرے آڑے اللہ اکبر کبیرہ، جدو اماں جی نے 7 چکر لگائے نے، اللہ فرماندا ہے ہاجرہ تیرے 7 چکر لگانے میں اللہ نو اینے پیارے لگے نے، میں اللہ اکبر کبیرہ اے تیری سنت تیرے طریقے نو قانون بناواں گا، یہ اداواں میں اللہ نو اینیاں چنگیاں لگیاں نے کہ قیامت تک جیڑا بندہ بھی مکے اندر آئے گا اے عمرہ کرن واسطے آئے گا یا حج کرن واسطے آئے گا، جنی دے تکرا صفا تے مروہ پہاڑی دے 7 چکر نہیں لگائے گا میں اوندا حج بھی قبول نہیں کرنا، میں اوندا عمرہ بھی قبول نہیں کرنا۔ اے تیرے چکر لگانے میں اللہ نو اینے پسند آئے نے، اے تے ایک محبت دا جملہ بولنا چاہنا غور کریا جے، مولا کرم کما بیت اللہ وخا، مولا کرم کما بیت اللہ وخاتے مدینہ پھیرا، مولا کرم کما بیت اللہ وخاتے مدینہ پھیرا، مول لگنا نی تیرا مول لگنا نی تیرا کم بن جانا میرا، مول لگنا نی تیرا کم بن جانا میرا، مینو زم زم پلا، کہہ دیو سبحان اللہ، مول لگنا نی تیرا کم بن جانا میرا، مینو زم زم پیلا، بن احرام میں حرم نو جاواں، بن احرام میں حرم نو جاواں، بیت اللہ دے چکر لاواں، بن احرام میں حرم نو جاواں، بیت اللہ دے چکر لاواں، کراں رج کے طواف پڑھا کعبے دا غلاف، کراں رج کے طواف پڑھا کعبے دا غلاف، مینوں معافی عطا، مولا کرم کما بیت اللہ وخاتے مدینہ پرا، حاجرہ وانگو پھیریاں پاواں، حاجرہ وانگو پھیریاں پاواں، کتے صفا کتے مروہ جاواں، تیرا سوہنا ہے در تیرا سوہنا ہے در نہیں اس جیا گر، مولا سب نو وکھا، تیرا سوہنا ہے در نہیں اس جیا گر، مولا سب نو وکھا، مولا کرم کما بیت اللہ وخاتے مدینہ پرا، پھر میں ویکھاں شہر مدینہ جس وچ لیٹیا نبی نگینا، میرے لکھاں سلام میرے لکھاں سلام میرے آقا دے نام، میرے لکھاں سلام میرے آقا دے نام، کوئی نہیں جندی شاندار، مولا کرم کما بیت اللہ وخاتے مدینہ پھیرا۔ حضرت حاجرہ علیہ السلام دے چکر لگانے اللہ پاک نے قانون بنا دیتا، برکہ غور کریا جے حج دے اندر کنے یہ ہو جے مناسک نے جنہاں دی یاد اگر ہے تے آل ابراہیم دے نالے، ابراہیم نبی نال تعلق ہے، اسماعیل نبی نال تعلق ہے، انہاں دی بیوی حاجرہ دے نال تعلق ہے۔ اللہ اکبر کبیرہ، پھر غور کریا نا جدوں اپنے اللہ اکبر پیراں دے تھلوں زمزم دا چشمہ جاری ہو چکیا ہے، اس تو
پہلے کی ہو جاوے جدو ابراہیم نبی نے کر کے اپنی بیوی نو چھوڑ کے اپنے بیٹے نو چھوڑ کر کے واپس آن لگے اللہ اکبر کبیرہ جبل کعبہ ایک پہاڑ دی اوڑ دے پیچھے ہو کر کے ویکھیا اور میری بیوی مینوں نہیں ویکھ دی میرا بیٹا بھی مینوں نہیں ویکھدا اوتھے ایک دعا کیتی گئی اللہ دے قرآن نے نقشہ بیان کر دیتا ہے جناب ابراہیم نبی کہنے لگے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون فرمایا اے اللہ سونیا میں تیرے حکم دے مطابق اپنی بیوی تے بچے نو جنگل بیابان اندر چھڑ کر کے جا رہا ہوں اللہ سونیا سب تو پہلی میری دعا ہے اللہ اکبر کبیرہ اللہ سونیا انہاں نو نمازی بنا لے اللہ سونیا میری بیوی بچیاں نو میری اولاد نو نمازی بنا لے اور فرمایا اللہ سونیا انہاں نو رزق بھی عطا کری تے پھلاں دا رزق عطا کری اور پوری دنیا کائنات دی انسانیت دے دلاں نو اے مکے وال پھیر دے ہر مومن تے ایمان والے دے سینے اندر مکی دی پیار تے محبت نو پیدا فرما دے اللہ جاندا ہے کوئی دنیا کائنات دے اندر ایسا مومن ہو نہیں سکدا جنوں مکے نال پیار نہ ہوئے مدینے نال پیار نہ ہوئے اللہ نے نبی ابراہیم دیاں ساریاں دعاواں قبول کر لیاں اللہ ایک باپ نے بیٹے واسطے دعا کیتی ہے اپنی بیوی واسطے دعا کیتی ہے اللہ نے اولاد نو نمازی بھی بنا لیا وے انہاں نو پھلاں دا رزق بھی عطا کیتا وے اور قیامت تک آن والے انسانیت جیڑا بھی مومن ایمان والا ہوئے گا ہر بندے دے سینے اندر مکے دی محبت بھی اللہ نے پیدا کر دیتی ہے جن نے بیت اللہ نو ویکھیا او تے جان نو تڑپدا ہے جن نے نہیں ویکھیا او بھی تڑپدا پیا ہے جن نے ویکھیا اس تو زیادہ پیا تڑپدا اللہ بار بار بیت اللہ دیاں حاضریاں نصیب کر دے بارکہ غور کرے اڈے اللہ اکبر کبیرہ اور غور کریا نا اللہ پاک نے اعلان فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم واذکر فی الکتاب اسماعیل انہ کان صادق الوعد وکان رسول النبی فرمایا میرے اسماعیل نبی دا ذکر خیر کرو اس تو اگے سفر کرنا چاہنا وا ایک گاہے بگاہے سال بعد قریب 2 سال بعد اللہ دے حکم دے نال فلسطین جو چل کر کے جناب ابراہیم نبی اپنی بیوی تے بچے نو ویکھن واسطے این مکی اندر آ جایا کر دے جنی اللہ اجازت دیندا 1 دن 2 دن یافتہ اینے دن ٹھہر کے پھر واپس چلے جاندے این تقریباً 5 6 یا 7 سال گزر گئے نے پھر اللہ پاک نے کر کے حکم دیتا وے جا اپنے بیوی بچے نو مل کر کے آنا این کر کے آ کر کے ویکھی آوے اپنی بیوی نو ملے نے اپنے بچے نو ملے نے اللہ اکبر کبیرہ تیری تو رات ہوئی 8 ذی الحجہ ہے اللہ ذو الحجہ دا مہینہ میں 8 تاریخ ہے این کر کے مکی اندر آ کر کے ابراہیم نبی اپنے بیوی بچے دے کول رات گزار دے پینے جدو رات ہوئی نا تے خواب اندر کی ویکھ دے نے اللہ دا قرآن کہندا ہے خواب اندر ویکھیا فلما بلغ معه السعی قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری خواب اندر ویکھیا میرے ہاتھ اندر چوری گئی میں اپنے بیٹے اسماعیل نو ذبح پیا کرنا دن چڑھیا تے بڑے حیران پریشان ہوئے نے اے کوئی گل نہ کیتی 9 ذی الحجہ نو دوبارہ رات ہوئی سو گئے نے نا دوبارہ پھر کوئی خواب ویکھیا پھر 10 ذی الحجہ نو دوبارہ پھر کوئی خواب دیکھیا یعنی لگاتار 3 راتاں جدوں خواب آیا تے نبیاں دا خواب بھی اللہ دی وحی ہویا کردا وے غور کری آئے نا اللہ اکبر کبیرہ جدو 10 ذی الحجہ ہوئیے این کر کے صبح ہوئی اللہ اکبر کبیرہ اپنے بیٹے نو بلایا وے اللہ دا قرآن کہندہ ہے 5-7 سال دا بچہ این کر کے گھر دے سہندہ دوڑدا نسدا پڑھدا نظر آندا وے جدو بچہ اینی عمر دا وے تے ماپیاں دے دل دا سہارا بن جاندا ہے اے کدی اندر دوڑدا وے کدی سہن اندر آندا وے اے باپ دے آلے دوالے چکر لگاندا وے باپ نو ابو ابو کہہ کر کے
کے پکاردا ہے اے ماں باپ نال بڑیاں مٹھیاں تے لاڈیاں لاڈلیاں توتلیاں گلاں کردا وے جدوں انج ہویا فرمایا اپنی بیوی نو میرے بیٹے نو ذرا نہلا کے نئے کپڑے پہنا دینا انج کر کے جویں سفر تے جانا ہوندا وے نہلا کر کے نئے کپڑے پہنا دتے گئے نے اے سارے پیار تے محبت نال تیار کیتا گیا وے انج کر کے اللہ چھری نال لے لیے کوئی رسی نال لے لی اپنے بیٹے نو انج کر کے لے کر کے چل پے نے مینا دے میدان ول جدوں چلن لگے تے شیطان نو فکر پے گئی کہن لگا جی ابراہیم نبی نے اپنے بیٹے نو قربان کر دینا ہے انہاں دی شان تے پہلے ہی بڑی زیادہ ہے انہاں دی شان تے عظمت اور زیادہ ہو جائے گی اے شیطان بے ایمان دوڑ کر کے اماں جی حاضرہ دے کول آیا وے اور کہن لگا اماں جی تانوں پتہ وے تہاڈا بیٹا کدھر گیا وے فرمایا اپنے ابو دے نال گیا وے میرے خامن دے نال گیا وے اے کہندا اونے اج زندہ واپس گھر کوئی نہیں آنا اے کہن لگی تینوں کیویں پتہ ہے اے شیطان انج کر کے اللہ اکبر انسانی شکل اندر آیا سی ایک اللہ کا سفید چولا پا کر کے بڑا باروب چہرہ بنا کر کے صوفی بن کر کے انج کر کے کہندا ہے اماں جان اج تیرے خاون نے تیرے بیٹے نو ذبح کر دینا وے آج انہیں ذبح کر دینا وے تے او تربیت یافتہ نبی دی سی انہوں پتہ سی اگر حضرت ابراہیم نبی ذبح بھی کرن دے تے اپنی مرضی نہیں ہوئے گی اللہ دی مرضی ہوئے گی اللہ اکبر کبیرہ تے شاعر تھے بڑی پیارے گل کر دے اماں جی حاضرہ نے شیطان نو پہچان لیا وے انہیں تے لانتاں پائیاں نو ددکار دیتا ہے تے غور کریا جی اماں جی کہندیاں نے مائی نے کیا دس انیا کانیاں مائی نے کیا دس انیا کانیا کدے پتر بھی مارے وا دس وڈیا سیانیا مائی نے کیا دس انیا کانیا کدے پتر بھی مارے دس وڈیا سیانیا کہندا ابلیس تویں پیت نہیں جانیا آیا خواب نبی تائیں کہندا ہے تیرے خاون نو خواب آیا کہ پتر نو ذبح کر تے خواب تے جھوٹے بھی ہو سکتے ہیں وہ خواب پیچھے لگ گئی این کر کے پتر نو قربان کرن لگا تے کیا جواب دیتا اماں جی نے اوے خواب رسولاں سند وحی رحمان دی خواب رسولاں سند وحی رحمان دی جے پتر میرا لے کے راضی ذات رحمان دی میں لکھاں کمائے شکرے مائی فرمام دی ہور کی لوڑ میرے تائیں جے لاکھ پت منگے رب قربانیاں جے لاکھ پت ہووے منگے رب قربانیاں دے دیواں ساروں سارے اوندے نامو گمانیاں تو ہے شیطان پیرے کردہ شیطانیاں دور ہو اے تو چلا جائیں اماں جی نے جدو لانتا پائیاں نا اے اللہ اکبر بڑا مکری فریبی اے صوفی بن کے جوں دوڑیا سیدھا جا کر کے اسماعیل نبی دے کان اندر جا کر کے پھونک ماری کہن لگا اے اسماعیل اڈ تیرے باپ نے تینوں قتل کر دے نہیں نعوذ باللہ تینوں ذبح کر دے نہیں اللہ اکبر کبھی اونا بھی ددکار دیتا فرمایا میرا باپ اللہ دا نبی ہے تے اللہ دا نبی کوئی گناہ کر ہی نہیں سکدا اگر ایسا کوئی معاملہ ہوئے گا تے ان دے اندر بھی حکمت ہوئے گی اللہ دی رضا مندی ہوئے گی اللہ اکبر پھر اللہ اکبر حضرت ابراہیم نبی دے سامنے آیا نا انہوں کیا ابراہیم ایک خواب مگر لگ کے بڑھاپے دا سارا پتر قتل کرن لگ گئے ابراہیم نبی نے نکل کے پتھر اٹھا کے ماریا نا اے شیطان نو لگا تے اللہ نے بطور معجزہ او شیطان نو پتھر دا بنا دیتا اے پیچھے ہٹیا انہاں دوبارہ پھر پتھر ماریا 3 دفعہ پتھر ماریا تے تینے جگہ تے شیطان دے مجسمے بن گئے جنوں جمرات عقبہ اولا اور وسطا کہنے اللہ اکبر کبیاں اے 3 جمرات نے فرمایا میرے نبی ابراہیم تیرے پتھر مارن دا بھی چاستے سواد آ گئی ہے جنی دیر تک قیامت تک آن والے حاجی حج کرن واسطے آن گے انہاں 3 شیطاناں نو 7 کنکریاں نہیں مارن گے میں انہاں دا حج ہی قبول نہیں کرنا
مرکب غور کرے آڑے نا اللہ اکبر کبیرہ جناب حضرت اسماعیل نبی نے حضرت ابراہیم نبی نے این کر کے شیطان نو ددکار آوے اونا نو کنکر مارے پتھر مارے نے اللہ نے 3 مجسمے بنا دیتے نے شیطان دے اللہ اکبر کبیرہ قیامت تک آنے والے حاجی اینا پتھرانو اینا شیطانانو کنکرے مار دے رون گے پر پاکستانیاں دی بھی عجیبی محبت ہے ساری دنیا دے لوگ آکے نا ہوتے کنکر مار دے ہوندے نے تے پاکستانی کہیں ایک ہو دے جتر لاکھ جتیاں مارن دے ہوندے نے اینا دی اپنی محبت ہوندی ہے بارکہ سنت ہے کہ کنکر مارنے نے اونا دی بھی ہاتھ دے چھوٹے چھوٹے جی میں چنا ہوندے ایڈے ایڈے کنکر لے کر کے مارنے نے اے سنت طریقہ ہے اللہ اکبر کبیرہ بارکہ غور کرے آڑے جناب ابراہیم نبی منا دے میدان اندر لے گئے نے فرمایا میرے پیارے بیٹا میں خواب اندر ویکھیا انی ازباہو کا فنظر ماذا تراؤ میں تینو ذبح پیا کرنا وا دس تیرا کی خیال ہے ذرا تصور اندر آنا اے 5-7 سال دا بچہ ہوئے تے اینی تربیت ہوئے اللہ فرماندہ فبشرناہ بغلام حلیم اے میرے نبی ابراہیم تو دعا کی تھی رب حبل من الصالحین اللہ ایک نیک تے صالح بیٹا عطا کر دے میں تیری دعا انج دی قبول کی تھی اینا نیک بچہ وے اینا بردبار بچہ وے اینا تحمل مزاجی والا بچہ وے اے 5-7 سال دا بیٹا ہوئے گا اے میرے نبی ابراہیم تو اندھی گردن تے چھری رکھ دیں گا سی تک بھی نہیں کرے گا اینا صبر والا ہوئے گا اینا تحمل مزاجی والا ہوئے گا اینا بردبار بیٹا ہوئے گا تے بیٹا کہن لگا یا آبا تفعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین فرمایا ابو جی جو اللہ نے توانو حکم دیتا ہے وہ حکم پورا کر دے وہ نا میں صبر کر کے دکھاواں گا تواڈا کم میری گردن تے چھری نو چلا دینا ہے انشاءاللہ میں صبر کر کے دکھاواں گا میں اللہ دی رضا تے راضی ہو گیا تسی اللہ دے نبی ہو تسی اپنا حکم جو ملیا وے پورا کر دیو نا لیکن چاند ایک وصیتاں کیتیاں نے اللہ اکبر کبھی فرمایا ابو جی مینوں انج کر کے زمین دے بل لٹا لیا جے میرا چہرہ تھلے نو کر لیا جے اگر چہرہ سیدھا ہوئے گا نظرہ نال نظرہ ملن گیا تسی بزرگو بڑھاپے دی عمرے کتے اے نہ ہوئے چھری چلان لگے ہو مینوں تکلیف ہوئے گی مینوں ویکھ کے تواڈا ہاتھ کمبن نہ لگ پوے کتے اللہ دے حکم اندر تخیر نہ ہو جاوے اور دوسرا فرمایا ابو جی میریاں لتاں نو بن لو اور نبی پاک نے بھی سنت طریقہ دسیا وے جدوں بھی جانور نو ذبح کرنا وے یا تے انہاں لتاں نو پکڑ لیا کرو چنگے طریقے نال یا جانور دیاں لتاں نو بن کر کے چھری چلایا کرو اللہ اکبر کبھی فرمایا ابو جی میریاں لتاں تے باواں نو بن لو جدوں تکلیف ہوئے گی میں تڑپاں گا کتے میرا خون تواڈے کپڑیاں تے پے جے میں بے ادب نہ ہو جاواں کنا بردبار بچے نالے کہن لگا ابو جی میں اپنی والدہ نو تے دس کر کے نہیں آیا جا کر کے میری امی نو صبر دی تلقین کریا جے اور میرا سلام میری امی تک پہنچا دیا جے اے 5-7 وصیتاں کیتیاں نے جنہاں دا میں پنجابی اندر ترجمہ کرنا چاہنا وا غور کریا جے اللہ اکبر کبیرہ جناب ابراہیم نبی نو اسماعیل نبی کہندے ابو جی اے 5-7 میریاں وصیتاں نے میریاں عرضاں تے گزارشاں نے انہاں نو سن لیا جے نا غور کریا جے پہلی وصیت اسماعیل فرمائی پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی تساں کمزور متاں وڈے نہ کائی ہوئے تکلیف میرے تائیں میرے نبی نے بھی قانون بنا دیتا جدو بھی جانور نو ذبح کرنا پہلے چھری نو تیز کر لیا کرو تاکہ جانور نو زیادہ تکلیف نہ ہوئے اسماعیل نبی فرما رہے نے پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لے خلیل الہی تسی کمزور متاں وڈے نہ کائی ہوئے تکلیف میرے تائیں
ਏ ਦੂਸਰਾ ਬਨ ਲਓ ਲੱਤਾਂ ਬਾਵਾਂ ਵੀ ਮੇਰੀਆਂ ਦੂਸਰਾ ਬਨ ਲਓ ਲੱਤਾਂ ਬਾਵਾਂ ਵੀ ਮੇਰੀਆਂ ਜ਼ੀਬਾ ਦੇ ਵੇਲੇ ਤੜਫਾਂ ਚਾਰ ਚੁਫੇਰੀਆਂ ਖੂਨ ਨਾ ਪੈ ਜਾਏ ਉੱਪਰ ਚਾਦਰਾਂ ਤੇਰੀਆਂ ਹੋਵਾਂ ਬੇਅਦਬਾਂ ਵਿੱਚੋਂ ਨਹੀਂ ओरिजिनल पंजाबी अंदर पिया पढ़ना गौर करिया जे तीजी वसीयत तुहाडी उमर वडेरिया तीजी वसीयत तुहाडी उमर वडेरिया तुहाडे थी मौत होन आवनी मेरिया सबर कमायो रखियो वड्डे दलेरिया सबर बगैर चारा नाए चौथी वसीयत हजरत भुल ना जामना चौथी वसीयत हजरत भुल ना जामना मेरा सलाम मेरी मानो पचामना चौथी वसीयत हजरत भुल ना जामना मेरा सलाम मेरी मानो पचामना आन के छेती टुर चलिया परामना ते खिदमत दा मौका मिलिया नाए पंजवीं वसीयत हजरत करम कमा दियो पंजवीं वसीयत हजरत करम कमा दियो लहू पड़िया कुर्ता मेरा मेरी मां नू पहुंचा दियो सबर कमावे ओनू वसीयत फरमा दियो मैं हुन आवना कोई नहीं छेवीं वसीयत छेवें जोहानी मेरे नाल ने खेल दे अपने बेलियां सजना वास्ते वसीयत छेवें जोहानी मेरे नाल ने खेल दे फिर दे साए कट्ठे जिवें फुल रवेल दे आवन ना साडे घर हुन पेल दे अग लगेगी अम्मा ताए सतमां जे पूछे बच्चा किथे गवाया सतमां जे पूछे बच्चा किथे गवाया आखे ओ मैं हाँ ओंदे कोल छड़ आया जो तैथो ते मैथो चंगा रखेगा साया ते कोई तकलीफ आवे नहीं फरमाया पांच सत मेरियां वसीयतां ने अल्लाह अकबर कबीरा जनाब इब्राहिम नबी इंज करके अपने बेटे दी गर्दन ते छुरी चला रहे ने अल्लाह अकबर छुरी इंज करके चलाइए नबी पाक दा इंज करके गला गर्दन मुबारक एडी नरमो नाजुक जल्ला जिवें रेशम हुंदा है लेकिन छुरी गर्दन ते चलदी कोई नहीं जनाब इब्राहिम नबी परेशान हो गए पता नहीं छुरी क्यों नहीं चलदी मेरे अमल अंदर कोई कमी रह गई है ऐन करके पत्थर ते दोबारा छुरी नूं रगड़ के तेज कीता दोबारा गले ते चलाइए गला फिर भी नहीं कटिया गया इब्राहिम नबी इंज करके गुस्से नाल पत्थर ते इंज करके छुरी मार देने पत्थर ते निशान पै जांदा है छुरी बिल्कुल तेज हो चुकी है तीसरी बारी जदों अल्लाह अकबर कबीरा अपने बेटे दी गर्दन ते छुरी चलाइए अल्लाह पाक फरमांदे मेरे जबरील की वेखना है फरमाया अल्लाह जी की हुक्म है फरमाया जन्नत अंदर एक दुंबा मौजूद है 40 साल तो जन्नत अंदर उस दुंबे नूं ले जा करके जल्दी दौड़ लगा देना जा करके बड़े सुकून दे नाल मेरे इस्माइल नबी नूं छुरी थल्लों सैर ते करके थल्ले दुंबे नूं लटा दे ए जन्नत विच तो जबरील अमीन एक दुंबा लै करके आए ने जनाब इस्माइल नबी नूं सैर ते कीता वे जनाब इब्राहिम नबी इंज करके छुरी चाल लगे अखां बंद कर लईयां किते मुहब्बत अंदर आ करके अल्लाह अकबर कबीरा कोई कमजोरी ना रह जाए अल्लाह अकबर कबीरा इंज करके दुंबा थल्ले लटा दिता गया दुंबा ज़िबा हो गया वे जदों अखां खोलियां ते वेख के हैरान हो गए नबी इस्माइल कोल खड़े मुस्कुरा रहे ने कहन लगे अल्लाह जी ये की होया है अल्लाह पाक ने फौरन करके ऐलान फरमाया फरमाया वा नादैनाहु या इब्राहिम कद सद्दक़त रोया ऐ मेरे प्यारे नबी इब्राहिम असां तुहाडी कुर्बानी नूं कबूल कर दिता है तुसीं अपना ख्वाब सच्चा करके दिखाया कज़ालिका नजज़िल मुहसिनीन इन
ان ھذا لہو البلاء المبین وفدیناہ بذبح عظیم اسا تانوں ایک عظیم ذبیحہ عطا کیتا ہے اے دمبا قربان ہو گئے اور میرے نبی ابراہیم تیرا یہ عمل مینوں اینا پیارا لگے اینا پیارا لگے قیامت تک جننے لوگ بھی حج کرن واسطے آن گے او مینا دے میدان اندر جنی دے دیگا دمبے چھترے گائے اور اونٹاں نو ذبح نہیں کرن گے میں انہاں دی قربانی نو قبول نہیں کرنا اور دجیاں علاقیاں دے اندر بھی عید الاضحیٰ دے موقعات 10 ذی الحجہ عید والے دن اللہ اکبر کبیرہ اے سارے دنیا کے نا سنت ابراہیمی دے مطابق میں اللہ دی محبت دے اندر جانوراں نو قربان کر دی نظر آئے گی فرمایا اسماعیل علیہ السلام دی قربانی اللہ پاک نے قبول فرما لی اور فرمایا وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ سلام علی ابراہیم اللہ پاک نے ابراہیم علیہ السلام تے اپنی سلامتیاں دا نزول کیتا فرمایا کذالک نجزی المحسنین اسا نیکی کرن والیاں نو ایویں بدلہ عطا فرماندے ہاں بلکہ غور کرے اڑے اللہ اکبر کبیرہ غور کرے نا میں اختصار کرنا چاہنا وا اے میں جناب ابراہیم نبی دے بیٹے اسماعیل نبی دی قربانی بیان کی تھی اور میں تھوڑا جا اگے چل کے انہاں دی جوانی دا ذکر خیر کر کے اپنی بات نو ختم کرنا چاہنا وا غور کرے نا اے سارا معاملہ ابراہیم نبی اللہ دے حکم دے مطابق اے دوبارہ فلسطین اندر آ گئے نے ادھر ایک قبیلہ بنو جرہم آ کر کے ایک کنویں دے قریب آ کر کے آباد ہو گیا وے اماں جی کولو اجازتاں لیاں نے حاجرہ علیہ السلام دے کولو انہاں نے اجازتاں دتیاں نے اے عربی النسل قبیلہ ہے اللہ اماں جی کہن لگیاں اے کنویں تے میرا ہی تسلط ہوئے گا اللہ انہیں تے سارا کوئی میرا حق ہوئے گا اے تے آباد ہو جاؤ اپنے جنورانو پانی پلا خود پانی پیو لیکن کنویں تے ملکیت ساری ہوئے گی اے قبیلہ بنو جرہم کہن لگا سانو قبول ہے جناب ابراہیم نبی دا بیٹا اسماعیل اس قبیلے دے اندر اللہ اکبر کبھی ہے پھلدا پھولدا پیا ہے جدو جوان ہوئے نا تے اماں جی حاجرہ علیہ السلام فوت ہو گئیاں نے اور حضرت اسماعیل نبی دا دل نہیں لگدا ادھر جوان ہو گئے نے اے کہن لگے میرا دل کردا میں مکے نو چھڈ کر کے اپنے باپ ابراہیم دے کول فلسطین اندر چلا جاواں جدو جان دیاں تیاریاں کیتیاں تے قبیلے دا سردار بڑا سمجھدار سی کہن لگے ایڈا نیک سیرت بچہ ہے اینو ساڈے تو دور نہیں جانا چاہیے ایندا دل لگا دینا چاہیے کوئی ایسا کام ہوے نا اینے جلدی نہ لا کر کے قبیلے دے سردار قبیلہ بنو جرہم ایندا سردار کہن لگا اسماعیل نبی جی حالاں اس نبوت دا اعلان نہیں کیتا فرمایا جناب اسماعیل جی میرا دل کردا میں اپنی بیٹی نال تیرا نکاح کر دیواں تھوڑا جہا سوچیا کہن لگے جی مینوں قبول ہے انہاں نے نکاح کر دیتا تاکہ اسماعیل نبی ساڈے کول ہی رہ جاوے اینا نیک بچہ اللہ اکبر کبیرہ نبی زادہ ہے اور خود بھی نبی اللہ اکبر کبیرہ فرمایا جی تو اوتھے ٹھہر گئے نا تے کچھ دیر گزری نا حالے اللہ نے اولاد عطا نہیں کی تھی کوئی سال گزریا ہوئے گا جناب ابراہیم نو اللہ نے پھر حکم دیتا جا اپنے بیٹے نو مل کر کیا تے غور کریا جے بخاری شریف دی حدیث ہے جناب ابراہیم نبی نے کر کے فلسطین تو نکل کے چال دے ہوئے آئے نے اللہ نے حکم دیتا کہ سواری تو تھلے نہیں اترنا جا کر کے اپنے بیٹے نال ملاقات کر کے واپس آ جانا ہے ذرا تصور اندر کنا لمبا سفر کرنا ہے تے آ کر کے سواری تو تھلے اترن دی بھی اللہ نے اجازت نہیں دیتی گئی ادھر جدو گھر دے قریب آئے نے این کر کے باہر کھڑے ہو کے کہنے لگے یا اسماعیل جندا پنجابی اندر ترجمہ بندا ہے کہندے اوے اسماعیل او میرے پترا میری گل تے سننا لیکن بیٹا گھر اندر موجود کونی اگوں انہاں دی بہو بولی گئی کہن لگی بابا جی جناب اسماعیل نبی دے گھر اندر موجود کونی ہو تے شکار کھیلن گئے نے تے بابا جی کہن لگے بیٹا پھر تواڈا گزر بسر کیسا ہوندا وے تواڈے گھر دے حالات کی نے اے بد نصیب اور اسی حالانکہ نبی دے نکاح اندر آئیے لیکن اللہ سردار دی بیٹی دی اینے گلے شکوے شروع کر دیتے کہن لگی بابا جی کی پوچھ دیو جدوں دی اسماعیل نبی نال شادی بھکھاں اندر آ گیا او شکار کھیلن چلا جاندا وے کدی کوئی شکار لب جائے تے کھا لینے اور کئی دن فاقیاں دے اندر ہی گزر جاندے نے اور غور کرے اڑنا جناب ابراہیم نبی کہن لگے غور فرمایا فاذا جاء زوجک فقرائی علیہ السلام وقول له یغیر عتبۃ بابہ فرمایا میری بیٹی اے میری بہو ایک میرا پیغام اپنے
خامد اسماعیل نو دے دیوی جدو واپس آئے گا نا انہوں کمی ایک بابا آیا سی اللہ اکبر کبیرہ او فلسطین چو چل کر کے آیا سی او توانو سلام کہندا سی انہوں میرا سلام کہہ دیوی وَقُولِ غیرو عطابتا بابگی اور انہوں کمی دروازے دی چگاٹ ونگی کیوں لگا دیتی ہے میں دوبارہ پھر ملن آوانگا میرے آن تو پہلے دروازے دی چگاٹ تبدیل کر دینی ہے انہوں سمجھ لگی اندر اشارہ کی دی یہ دو اند کر کے اسماعیل نبی آیا تے اللہ اکبر کا حدیث پاک دی الفاظ نے جناب اسماعیل نبی دی دعائیں نے کہن لگے فلما جاء اسماعیل کانو آناسا شیئن انہوں نے ایک خوشبو سنگی ہے کچھ محسوس کیتا وے کر آدھیاں ہی کہن لگے لگدا سی اج میرا ابو ایتھے آیا سی حالانکہ دسیانی نبی پاک دی حدیث ہے حضرت اسماعیل فلما جاء اسماعیل پاس جب آئے اسماعیل علیہ السلام کانو آناسا شیئن انہوں نے کچھ محسوس کیتا ایک عجیب دی خوشبو تے مہک سنگی کہن لگ دے کی گل ایتھے کوئی آیا سی لگدا ہے میرا باپ آیا سی اللہ اکبر کبیرہ ایک گل آ کر کے اپنی بیوی نو پوچھی تے بیوی کہن لگی ہاں ہاں ایک بڈھا جہا بابا آیا سی انہیں ان کر کے مہندی نال اپنی داڑھی نو لال کیتا ہویا سی اللہ اکبر تہاڈا پوچھدا سی اور کوئی گل کہہ گیا کہ چگاٹ ونگی سی سمجھ نہیں آئی اندا کی مطلب ہے اے پیغام دے کے واپس چلا گیا اللہ اکبر کبیرہ تے شاعر بڑی پیاری گل کردا ہے غور کر دو حضرت اسماعیل نے آ کے پوچھیا نا کون آیا سی لگدا میرا ابو آیا سی اوندا ترجمہ شاعر بیان کردا ہے اے تے خوشبو میرے ابے دی جاپ دی اے تے خوشبو میرے ابے دی جاپ دی حضرت نو تانگ ہے سی ملنے دی باپ دی کر آن دے تے پوچھ دے دسو ہستے کوئی آئی آ ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی آ پر آندیے اس نو جس دے دل دی صفائی آ ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی آ تے بیوی اگو جواب دے دی کہہ دیئے ایک بڈھا جیا بابا داڑے ایک بڈھا جیا بابا داڑے لال ہناتی مارے آوازاں باہروں مارے آوازاں باہروں اچے صدا تھی او کار نہیں ہے کا میں بولی حیاتی او آکے ہے گیا کیڑی جائے تے اسماعیل نبی کو کہن لگے نی بد نصیبے ہوتے میرا باپ پیارا سی نی بد نصیبے ہوتے میرا باپ سہارا سی رب دا خلیل جندہ مرتبہ پارا سی پر تیرے زبان چنگی نائے او ونگی چگاٹ کہہ کے او ڈنگی چکاٹ کہہ کے کوئی گل سمجھا گیا بوا خراب بدلو کوئی گل سمجھا گیا او ونگی چگاٹ کہہ کے حکم لگا گیا بوا خراب بدلو کوئی گل سمجھا گیا تیوں چگاٹ تینوں کرویں کڈا گیا نکل جا کرویں تے دسی نہیں فرمایا میرا باپ سی انہیں اشارہ کیتا ہے کہ دروازے دی چگاٹ ونگی کیوں ہے اے بیوی تیرے قابل نہیں میرے بیٹا اللہ اکبر فرمایا انہوں طلاق دے دیتی پھر ایک اور شادی کیتی نا ایک سال بعد یا 2 سال بعد پھر جناب ابراہیم نبی ملن واسطے آئے نا اینڈ کر کے آئے تے اتفاق دنال جناب اسماعیل نبی پھر بھی شکار تے گئے ہوئے نے تے سواری تے بیٹھے سواری تے تھلے اترن دا اللہ نے پھر بھی حکم نہ دیتا تے آواز مار دینے یا اسماعیل اگو بہو بول کے کہن لگی بابا جی میرا خامن تے شکار کھیلن واسطے کیا ہے تسی اندر تشریف لے آؤ بیٹھ جاؤ نا میں تواڈے واسطے ستو تیار کراں میں کھانا تیار کراں تھوڑا جہا آرام کر لو نا فرمایا بیٹا مینوں سواری تو تھلے اترن دی اجازت نہیں ہے اللہ اکبر کبھی حدیث پاک اندر موجود ہے یہ اماں جی ایک پتھر لے کر کے آئیاں یا کوئی چیز لے کر کے آئیاں این کر کے سواری دے کبھی قریب رکھی آئے اور میں دے اتے اپنا ایک پیر رکھ دے
اپنا سر جھکا دیو نا تواڈے سر تے گرد و غبار بہ چکی ہے میں پانی لے آ کر کے تواڈیاں زلفاں نو صاف کر دینیاں بابا جی دا چہرہ دھو دیتا وے اینج کر کے سر نو اینج کر کے زلفاں نو دھو دیتا وے گرد و غبار مٹی کٹا اینج کر کے صاف کیتا وے پانی وغیرہ پلایا وے کہن لگے بابا جی اے میری بیٹی دس تواڈا گزارا کیویں ہوندا وے اے کہن لگی بابا جی کی پوچھ دیو ساڈے تے وارے نیارے نے لوکی اناج کھاندے نے اسی بھنیا ہویا گوشت کھانے ہاں میرا خامد اسماعیل شکار کھیل کر کے لے آندا ہے اسی اللہ دا دتا ہے رزق گوشت کھا رہے ہاں اے زمزم دا پانی پینے ساڈیاں تے قسمتاں بڑیاں پیاریاں نے سانو تے بڑا ہی سکون ہے اب بابا جی نے انہاں واسطے دعا کی بارک اللہ فی اللحم والماء اللہ تواڈے گوشت اندر بھی برکت پا دے اللہ تواڈے پانی اندر بھی برکت پا دے کہن لگے بیٹی جدوں تیرا خامند آئے گا اللہ پاک آئے گا انہوں میرا سلام کمی اور نالے کمی دروازے دی چگاٹ بالکل صحیح لگ چکی ہے انہوں دوبارہ تبدیل نہیں کرنا اسماعیل نبی دوبارہ آئے نا پھر وہی گل کی فرمایا مینوں میرے باپ دی خوشبو آ رہی ہے فرمایا ہاں ہاں ایک بابا جی آئے سی داڑھی لال سی تانوں بڑی محبت نال آواز دیندے سی یا اسماعیل اللہ ساری گل دسی نا تے سارا پیغام دیتا اللہ اکبر کبیرہ پھر ایک سال تو بعد تیسری مرتبہ جدوں ملن واسطے نا آخری گل بیان کر کے اپنی بات نو ختم کراں جدوں تیسری واری ملن واسطے آئے نا تے اللہ پاک نے فرمایا میرے نبی ابراہیم ہن تو ایتھے ہی ڈیرا لگانا میں جناب جبریل امین نے حداں دتیاں فرمایا او بیت اللہ دیاں بنیاداں زمین بوز ہو چکیاں نے او نشاندہی جبریل امین نے کیتی مٹی سیر تے کر کے او بنیاداں زمین جو دوبارہ نظر آئیاں فرمایا میرے پیارے اسماعیل اے میرے پیارے ابراہیم اس گھر نو دوبارہ تعمیر کرنا ہے تے غور کرے ارے اللہ اکبر کبیرہ اے تیسری مرتبہ انہاں ایک درخت دے تھلے بیٹھے جناب اسماعیل نبی تیر بنا رہے نے انہاں نال ملاقات ہو گئی ہے باپ بیٹا کئیاں سالاں دی جدائی تو بعد ملے نے محبت دا کی عالم ہوئے گا قصہ مختصر جدوں انج کر کے باپ بیٹے نو ملے نا جناب اللہ اکبر اسماعیل نبی نو حضرت ابراہیم نبی کہن لگے میرے پیارے بیٹا اللہ پاک نے مینوں ایک حکم دیتا ہے قال یا اسماعیل ان اللہ امرنی بامرن قال فصنع ما امرک ربک میں میرے اللہ نے مینوں ایک حکم دیتا ہے کہ بیت اللہ نو تعمیر کرنا ہے تے بیٹا کہن لگا ابو جی اللہ دے حکم نو پورا کرنا فرمایا وا تو اینونی کیا تو میرا معاون بنے گا نال مزدور بنے گا میرے نال تعاون کرے گا جناب اسماعیل نبی کہنے کالا وا اینو کہا ابو جی میں تواڈا معمار بناں گا میں مزدور بناں گا مستری بناں گا میں تواڈے نال تعاون کراں گا انہاں باپ بیٹے نے مل کر کے انج کر کے بیت اللہ نو تعمیر کرنا شروع کر دتا جدوں بیت اللہ دیاں دیواراں انج کر کے کندے تک آ گیا ہن گو دی ضرورت پیندی پھٹیاں دی ضرورت پیندی گئی اوتھے ہو جا سامان تے موجود کوئی اللہ نے جنت وچ ایک پتھر کلیا وے جنوں مقام ابراہیم نبی کیا جاندا وے جناب ابراہیم نبی اس پتھر دے اوتے انج کر کے کھڑے ہو جاندے نے اے پتھر انج دا ہوا اندر اونچا ہو جاندا ہے جتھے بھی پتھر لگانا ہوندا ہے اللہ اکبر مٹیریل دا اے پتھر انج کر کے لفٹ دی طرح کدی سجے ہو جاندا ہے کدی کبے ہو جاندا ہے اے پتھر انج کر کے گو دا کام پیا دیندا وے اے پورے بیت اللہ دی تعمیر دے اندر پتھر نال نال اس پتھر دے اوتے ابراہیم نبی دے پیراں دے نشان موجود نے او پتھر اج بھی بیت اللہ دے دروازے دے بالکل سامنے جنوں مقام ابراہیم کیا جاندا وے اس مقام تے پتھر اج بھی موجود ہے اللہ فرماندا واتخذوا من مقام ابراہیم مصلی اے مقام ابراہیم اینو میں حاجیاں واسطے عمرہ کرن والیاں واسطے نفلیہ فرضی طواف کرن والے ساریاں واسطے قانون بنا دیتا ہے جدوں بیت اللہ دے 7 چکر پورے کرن گے ایتھے مقام ابراہیم دے کول آ کے 2 نفل ادا کرن گے اور جدوں بیت اللہ تعمیر ہویا تے جناب ابراہیم نبی اور اسماعیل نبی دعا کر دینے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ
اے اللہ سونیا سی تیرا گھر تعمیر کر دیتا وے، باپ مستری بن گیا، بیٹا مزدور بن گیا وے، اے بیت اللہ تعمیر ہو گیا۔ میں اپنے انداز نال کہنا وا ایک اللہ اکبر اسماعیل خلیل اللہ وے، مستری خلیل اللہ وے، اور جناب والا مستری خلیل اللہ وے، اور مزدور ذبیح اللہ وے، جنوں بنایا جا رہا ہے وہ بیت اللہ وے، اور بنان تو بعد جڑا اوتھوں تے خطیب منگیا جا رہا ہے او رسول اللہ وے۔ بیت اللہ تعمیر کر کے پہلی دعا کی تھی اللہ سنیا تقبل منا، اے ساڈا کام اے نیکی اپنی بارگاہ دے اندر قبول کر لے، اور پھر کہنے لگے ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امۃ مسلمۃ لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم۔ اللہ سانو حج دے طریقے بھی سکھا دے، عمرے دے طریقے بھی سکھا دے، اے بھی دعا اللہ نے قبول کر لی۔ پھر فرمایا ربنا وابعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ۔ اے اللہ سونیا میں دعا کرنا اس بیت اللہ واسطے جمیں کر سارے کراں تو اعلی اے دنیا کائنات دی تمام مساجد تو اعلی بیت اللہ، اللہ اس اعلی کر واسطے ساری کائنات تو اعلی ایک خطیب دا انتظام کر دے جڑا سارے نبیاں تو اعلی نبی ہوئے۔ میں ربنا وابعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ اللہ نے دعا قبول کی تھی، فرمایا میرے پیارے ابراہیم و اسماعیل میں تواڈی دعا قبول کر کے ایتھے ایک ایسا نبی اللہ حکم مبعوث کراں گا، ایک ایسے نبی دا انتخاب کراں گا جنوں امام الانبیاء کیا جائے گا، جنوں خطیب الانبیاء کیا جائے گا، جنوں ساری دنیا کائنات دی انسانیت دا میں سردار بنا دیاں گا، خاتم النبیین بناواں گا۔ اللہ نے دعا قبول کی تھی اور میرے محبوب پیغمبر دا اللہ نے انتخاب کیتا، اور پھر فرمایا میرے پیارے ابراہیم و اسماعیل اس گھر دی صفائی تساں کرنی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ نے وعدہ لیا وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ۔ ایتھے طواف کرن والے آن گے، ایتھے رکوع کرن والے آن گے، ایتھے سجدے کرن والے آن گے۔ اے میرے پیارے بندے، اے میرے پیارے نبی ابراہیم و اسماعیل اس گھر دی صفائی دا تسی انتظام کرنے۔ میں بڑے افسوس نال کہاں گا اج تیرے میرے معاشرے دے اندر مسجد دے خادم نو حقیر سمجھیا جاندا ہے، اونوں اللہ اکبر کبیرہ سب تو نکما سمجھیا جاندا ہے، جندا دل کردا ہے آ کر کے مسجد دے خادم تے روب جما لیندے، حالانکہ اللہ دی قسم اے اللہ دا قرآن ہے مسجداں دی صفائی کرنا اللہ نے نبیاں دا اللہ ڈیوٹی لگا دیتی ہے، اینو کوئی معمولی کم نہ سمجھیا جے۔ اگر یہ معمولی کم ہوندا اللہ ابراہیم نبی نو کدی نہ کہندا کہ مسجد دی صفائی تو کرنی ہے، اسماعیل نبی نو اللہ کدی نہ کہندا کہ مسجد دی صفائی تو کرنی ہے۔ بخاری شریف اندر حدیث موجود ہے، ایک بڈھی عورت کالے رنگ دی اے مسجد نبی دے اندر نبی پاک نے اندا خیمہ لگایا، اندا کوئی ماں باپ قوم قبیلہ کوئی اندا وارث نہیں سی، اے آئی ان کر کے اللہ اکبر تے مسلمان ہوگی، آپ نے اوتھے اندا خیمہ لگایا، اے مسجد دی ہر روز صفائی کر دیے۔ ایک دن رات میں ایک بڈھی عورت فوت ہوگی، بخاری دی حدیث ہے، صحابہ کرام نے آکھیا ایک عام جی عورت ہے نبی پاک نو کی بیدار کرنے، ایندا جنازہ پڑھ کر کے قبرستان اندر دفن کر دیتا۔ 2-4 دن گزرے، آپ نے فرمایا بڈھی عورت نظر نہیں آندی جڑی مسجد دی خادمہ تے صفائی کرنے والی۔ صحابہ نے کیا اللہ دے محبوب پیغمبر او تے 2-3 دن پہلے فوت ہو چکی ہے، اسی جنازہ پڑھ کے قبرستان اندر دفن کر دیتے۔ آپ نے فرمایا میرے صحابیو تساں مینوں بیدار کیوں نہ کیتا، میں اس اما جی دا جنازہ آپ پڑھدا، تسی مینوں کیوں نہیں جگایا، تسی اونوں عام تے معمولی جی عورت سمجھے۔ آپ نے فرمایا دلانی علی قبریہا، مینوں اس مسجد دی خادمہ ول این کر کے لے کر کے چلو۔ آپ ان دی قبر تے جا کر کے فرمایا اللہم اغفر لہا ورحمہا، اے ساریاں دعاواں کیتیاں۔ فرمایا مسجد دے خادم دی بڑی شان ہے، عظمت ہے، ایک کام تے انبیاء دا شیوہ ہے۔ اللہ پاک سانو تمام انبیاء دی سیرت عمل کرنے دی توفیق عطا فرمائے، اور بیت اللہ نال اور مکے نال مدینے نال اللہ سانو سچی پیار تے محبت عطا فرمائے۔ وما علیہ الا البلاغ المبین۔